بن جاندی ہے گل مدینے حقیقت گل ہے جڑا پڑھے اللہ کرے اسے ساتھ دو ہی ہوئے نا ہو سکتا اور بھی ہو جانے یار بن جاندی ہے گل مدینے بن جاندی ہے گل مدینے بن جاندی ہے گل مدینے مسئلے ہندے حل مدینے بن جاندی ہے گل مدینے بن جاندی ہے گل مدینے مسئلے ہوندے حل مدینے بن جاندی ہے گل مدینے جو منگیے فوراً ملدا جو منگیے او فوراً ملدا جو منگیے او فوراً ملدا جیڑا چولی پرنا چاہتا ہے دونوں ہاتھوں نے چکنے نے جو منگیے او فوراً ملدا جو منگیے او فوراً ملدا جو منگیے او فوراً ملدا لگدا نہیں ایک پل مدینے لگدا نہیں ایک پل مدینے لگدا جو منگیے او فوراً ملدا جو منگیے او فوراً ملدا جو منگیے او فوراً ملدا بازو چکو دونوں بازو چکو جو منگیے او فوراً ملدا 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 جو منگیے او فوراً جو منگیے منگیے جو منگیے سوچیے منگن تے ٹائم لگدا سینج خیال آ جائے صرف جو منگیے او فوراً ملدا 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 لگدا نہیں ایک پل مدینے لگدا نہیں ایک پل مدینے لگدا نہیں ایک پل مدینے مسئلے ہوندے حل مدینے لے ہوندے حل مدینے بابو بھائی جے دنیا تے جنت تکنی
جنت تکنی جنت تکنی جے دنیا دے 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 جنت تکنی بندہ آگے پوچھے گا قاری شاہد صاحب ہاں جی تکنی ہے تے ملک آصف صاحب ورگا بندہ کہے گا کر تیاری چل مدینے کر تیاری چل مدینے کر تیاری چل مدینے کر تیاری چل مدینے مسئلے ہوتے حل مدینے بڑھ جاتی ہے گل مدینے بڑھ جاتی ہے گل مدینے مسئلے ہوتے حل مدینے جنہاں نو ڈاکٹر جواب دے دے نا کئی ایسے میں اتھے ویکھے نہیں کہندے جو اتھے تے جواب ہو گیا واہ کی خیال ہے اتھے تے جواب ہو گیا قاری صاحب ہن اسی حضور دے در تے آ گیا ہن شعر میرا توجہ نہ دکھی تے بیمار فاروقی دکھی تے بیمار فاروقی ہو جان دینے ول مدینے ہو جان دینے ول مدینے ہو جان دینے ول مدینے ہو جان دینے دکھی تے بیمار فاروقی دکھی تے بیمار فاروقی دکھی تے بیمار فاروقی ہو جان دینے ول مدینے ہو جان دینے ول مدینے مسئلے